أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واتل عليهم نبأ بني إبراهيم إذ قال لأبيه وقومه ما تعبدون. واجب الاحترام سامعین محترم، اللہ مالک الالام دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین خاتم النبیین رحمت للعالمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ. کل کائنات دے سردار میرے اور تساں دے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے اللہ ذو الجلال والاکرام نے اس دنیا جہان دے اندر کم و بیش 1,24,000 انبیاء علیہم السلام نو مبعوث فرمایا. انبیاء علیہم السلام دی جماعت دے اندروں جس عظیم پیغمبر دا میں تذکرہ کرنا چاہنا جنہاں نو جد الانبیاء بھی کہا جاندے، جس عظیم پیغمبر دا میں تذکرہ خیر کرنا چاہنا جنہاں نو صدیق دے لقب نال بھی یاد کیتا جاندے.
جس عظیم پیغمبر دا میں تذکرہ کرنا چاہنا جنہاں نو سیدنا جناب اسماعیل علیہ السلام دے ابا جان کیا جاندے، جس عظیم پیغمبر دا میں تذکرہ کرنا چاہنا جنہاں نو سیدنا جناب ابراہیم خلیل الرحمن علیہ السلام دے نام نال یاد کیتا جاندے۔ کون پیارے ابراہیم علیہ السلام نے جنہاں نے ساری زندگی عقیدہ توحید نو بیان کردیاں گزاری، ساری زندگی عقیدہ توحید دا پرچال کردیا ہویا گزاری، کتے پیارے خلیل الرحمن علیہ السلام اپنے باپ دے سامنے اللہ دی توحید دا اعلان کردے نظر آندے نے۔ کتے پیارے خلیل الرحمن علیہ السلام اپنی قوم دے لوگانو اللہ دی توحید سمجھاندے نظر آندے نے۔ کتے پیارے خلیل الرحمن علیہ السلام وقت دے حکمران دے سامنے اللہ دی پہچان کرواندے نظر آندے نے کہ لوگو ساری کائنات دا داتا، ساری کائنات دا راہبر، ساری کائنات دا رہنما اور ساریاں دیاں بگڑیاں بنان والی اگر کوئی ذات ہے تے اللہ دی ذات ہے۔ سیدنا جناب ابراہیم علیہ السلام اپنی قوم دے لوگانو اللہ دی تعریف کردے نظر آندے نے۔ انہاں دے سامنے اللہ دی پہچان انہاں کرواندے نظر آندے نے۔ آئیے ذرا اللہ دا قرآن سماعت فرمانا اور آمنہ دلال حبیب خدا محبوب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام دے فرامین نو سماعت فرمانا۔ ابراہیم علیہ السلام اپنی قوم دے لوگاں نو سمجھان دے نظر آ رہے نے۔ قوم والیو، میں اللہ دی طرفوں نبی بن کے تواڈے اندر آیا، میری قوم دیو لوگو میں اللہ دا پیغام تواڈے تک پہنچان واسطے آیا اور سیدنا جناب خلیل الرحمن علیہ السلام اپنے رب دی پہچان کس طرح کرواندے نظر آ رہے نے۔ اللہ ذوالجلال دا قرآن اعلان کر دے جدو سیدنا جناب ابراہیم علیہ السلام نے انہوں ایک رب دی دعوت دیتی ہے، ایک خدا دی دعوت انہاں دے سامنے پیش کیتی۔ انہوں نے طرح طرح دیاں گلاں کیتیاں، آکھیا خلیل اللہ ساڈے بھی اعلان ہے،
اسی بھی اینا دے سامنے جبینے نیاز نو رکھنے اینا بتاں دے سامنے اسی بھی متھے ٹیکنے سیدنا جناب ابراہیم علیہ السلام فرماندے نے اے میری قوم دے او لوگو جنہ دے سامنے تسی جبینے نیاز رکھ دے ہو جنہ دے سامنے تسی اپنے متھے ٹیک دے ہو اے نفع دے مالک نہیں نقصان دے مالک نہیں تو انو کچھ دے نہیں سکدے اللہ ذوالجلال دے پیارے ابراہیم علیہ السلام اپنے رب دی پہچان کروا رہے نے تے قرآن اعلان کر دے اللہ فرماندے نے الذی خلقنی فہو یہدین کہو سبحان اللہ الذی خلقنی فہو یہدین والذی هو یطعمنی ویسقین وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ وَالَّذِي يُمِيتُنِي ثُمَّ يُحْيِينِ وَالَّذِي أَطْمَعُ أَن يَغْفِرَ لِي خَطِيئَتِي يَوْمَ الدِّينِ سیدنا جناب ابراہیم علیہ السلام فرماندے نے اے میری قوم دیو لوگوں تسی آندے ہو اسی نا بتاں دے سامنے جبینے نیاز رکھنے ساڑیاں ضرورتاں اے بت پوریاں کر دینے اے نا مورتیاں دے کولوں آن کے اپنی نظر و نیاز منیا کرنے آئے اے میری قوم دیو لوگوں میں تو انو اپنے رب دی پہچان کروا دے مائیں الذی خلقنی فہو یہدین میرا رب تے اووے میرا داتا تے اووے میرا مشکل کشا تے اووے میرا بگڑیاں بنان والا تے اووے میرا رب اولاداں عطا کرن والا تے اووے الذی خلقنی فہو یہدین جس رب نے ابراہیم نو پیدا کیتا ہے پھر اللہ نے ہدایت والے رستے تے چلایا ہے اللہ ذوالجلال دے پیارے خلیل فرماندے نے اے میری قوم دیو لوگوں والذی ہوا یطعمنی ویسقین میرا رب تے او جے جڑا مینوں کھلاندا بھی ہے میرا رب تے او جے جڑا مینوں پلاندا بھی ہے روزی دین والا بھی میرا داتا جے لوگو گل سن لو اللہ ذوالجلال دا قرآن اعلان کر دے اللہ فرماندے نے کائنات دے اندر زندگی بسر کرنے والوں ان اللہ هو الرزاق ذو القوة المتین اللہ فرماندے نے دنیا دے لوگوں میرے تو ود مضبوط طاقت والا کوئی نہیں جڑا توانو روزیاں توڑیاں دا انتظام کر دے توانو کھان نو دے دے توانو پہنن نو دے دے توانو پین واسطے دے دے فرمایا او قوم دے لوگوں میرا رب تے او بے جڑا کھان نو بھی دین دے جڑا پین نو بھی دین دے جڑا پہنن نو بھی دین دیں قدم قدم تے اپنے بندے دیاں مدداں کر دیں تے میری قوم دیو لوگو میرا رب تے او بے وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ
میں جدو بیمار ہو جانا میں، جدو میں چار پائی تے لیٹ جانا میں، میرا ایمان اس چیز تے مضبوط ہے، بیماریاں رب دی طرف آئیاں کر دیاں نے، شفا میں ربی عطا کریا کر دیں، یار بیماری بھی اللہ دی طرفوں میں، شفا بھی میرا رب مینوں دیا کر دیں۔ اللہ دے نبی ابراہیم پیغمبر فرماندے نے والذی یمیتنی ثم یحیین۔ اے میری قوم دیو لوگو گل سن لو، میرا رب زندگی دا بھی مالک جے، میرا رب موت بھی عطا کرن والا ہے، زندگیاں بھی میرے رب دے ہاتھ اندر ہے، موت بھی میرا رب دے سکدا ہے، اے اختیار بھی میرے عرش والے رب دے کول ہے۔ اللہ دے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، لوگوں خلیل اللہ اپنے رب دی پہچان کروان دینے پہ آمدے نے والذی اطمع ان یغفر لی خطیئتی یوم الدین۔ لوگوں میرا رب تے میرا داتا کون ہے، میرا مشکل کشا کون ہے، جدے کولو میں امیداں لگا کے بیٹھا میں، جدے کولو میں آساں لگا کے بیٹھا میں، میرا داتا مینوں معاف کرن والا ہے، گناہاں تے معافی دے قلم پھیرنے والا ہے۔ اللہ ذوالجلال دے نبی ابراہیم اپنے رب دی پہچان کروا رہے ہیں، عقیدہ توحید انہاں سمجھان دے نظر آ رہے ہیں۔ لوگوں سارا کچھ کرن والی ذات ہے، اللہ دی ذات جے، تیاں دے بے تد بھی مالک عطا کر دیں، پت دے بے تد بھی مالک عطا کر دیں، اور کہن والا اپنی زبانی ترجمانی کر دیں، اندے جو چاہے سو کر کے دکھا دینا ہے، اپنی قدرت دے منظر دکھا دینا ہے، تیاں دے میں پوت دے میں اس دی رضا ہے، تیاں دے میں پوت دے میں اس دی رضا ہے، کچھ بھی نہ دے میں انہوں کون پوچھدا ہے، تیاں تے پتر ویکھو انمول موتی نے، تیاں تے پتر ویکھو انمول موتی نے، سارے اختیار میرے اللہ کول نے، اور کون رب العالمین ہے، کون پیارے خلیل الرحمن نے، اللہ ذوالجلال دے پیارے نبی خلیل الرحمن نے تبلیغ دا اعلان فرمایا ہے۔ سیدنا جناب ابراہیم نے دیکھیا ہے گھر دے اندر وقت دا حکمران جیڑا ہے، میرے باپ دے نال اے دی لاکس لے گئے، میرے باپ دے نال اے دے تعلق ہیں، میرا باپ بھی ہوئی گلہ کر دیں جیڑے اے مشرک گلہ کر دیں، میرا باپ بھی انہوں پوج دیں جنہوں اے بت پہ پوج دیں، میرے باپ دا بھی عقیدہ ہووے جیڑا عقیدہ وقت دے نمرود دا وے، میرے باپ دا بھی عقیدہ ہووے جیڑا عقیدہ اس قوم دے لوگاں دا عقیدہ ہے۔ اللہ دے نبی ابراہیم پیغمبر اپنے گھروں ہی تبلیغ دا آواز شروع کر لے آئے، اپنے گھروں ہی اے تبلیغ والا سلسلہ تور پہ آئے، اللہ دا قرآن اعلان کر دیں، اللہ فرماندے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا۔
اللہ ذل جلال دے پیارے نبی ابراہیم پیغمبر دائیں اللہ نے اس کتاب اندر ذکر فرمایا ہے ابراہیم پیغمبر اللہ دے صدیق نبی نہیں اللہ دے سچے نبی نہیں تے جناب خلیل الرحمان نے انج اپنے ابا جی نو سامنے بٹھا لیا ہے مسجد فاطمہ دے اندر ان والے بیلیا غور کرنا ہے ابراہیم پیغمبر انج اپنے بابا دے سامنے بیٹھے نے تے اللہ دا قرآن اعلان کر دیں اللہ فرماندے نے اذ قال لأبی یا ابت لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا ابراہیم پیغمبر علیہ السلام فرماندے نے یا ابا لما تعبدو ابا جی جنہ دی تسی عبادت کر دے ہو ابا جی جنہ دے سامنے تسی جبین نیاز رکھ دے ہو ابا جی جنہ دے سامنے تسی منگتا پہ جا کے من دے ہو یا ابا لما تعبدو مالا یسمعو ابا جی یہ تو اڈیاں سن بھی نہیں سکدے ابا جی تسی انہوں سنا بھی نہیں سکدے ولا یبصرو ابا جی توانوں اکھیاں نال ویکھ بھی نہیں سکدے ولا یغنی عنک شیئا اگر تواڈے تے کوئی پریشانیاں بن جائیں اگر تواڈے تے کوئی مجبوریاں بن جائیں ابا جی یہ تو آڈے کسے کام جوگے نہیں کسے کام نہیں آن جوگے ہیں اللہ ذل جلال دی قسم ہے خلیل الرحمان اپنے ابا جی نو عواز کر دینے پہ تے نال فرمان دینے ابا جی گل سنے آجیں یا ابا تے انی قد جاءنی من العلم ما لم یاتی کا فَتَّبِعْنِي أَهْدِكَ صِرَاطًا سَوِيًّا فرماندے نے ابا جی گل سن لو یا ابا تے انی قد جاءنی من العلم ما لم یاتک ابا جی جڑی علم والی دولت میرے رب نے تواڈے پتر نو دے دیتی ہے اے دولتاں تواڈے کول کوئی نہیں جس علم نال تواڈے پتر ابراہیم نو نوازیا گیا وے ابا جی یہ چیزاں تو آڈے کول کوئی نہیں فَتَّبِعْنِي أَهْدِكَ صِرَاطًا سَوِيًّا ابا جی میری پیروی کر لو ایک داتا دے منن والے بن جاؤ ابا جی میری پیروی کر لو ایک مشکل کشانو منن والے بن جاؤ آج تو بعد اینا مورتیاں دے سامنے نہ چکے آجیں اینا خیر اللہ دے سامنے نہ چکے آجیں سیدنا جناب ابراہیم علیہ السلام نالی فرمان دینے یا اباتی لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا سیدنا جناب ابراہیم فرماندے نے ابا جی گل سن لو یا ابا لا تعبد الشیطان ابا جی جس شیطان نو پوج دے ہو پے اے رحمان دا بھی دشمن ہے رحمان دا بھی مخالف ہے رحمان نے نو اپنے دربار دے اندروں ددکار کے نکالیا ہویا ہے اللہ دے نبی
सैयदना जनाब इब्राहीम अलैहिस्सलातो वस्सलाम ने मियाँ पता ही मापियां दी खिच कुछ अजीब ही होया कर दिए, मापियां नल प्यार भी ते अजीब ही होया कर दे, मापियां नल रिश्ता भी ते अजीब ही होया कर दे। इब्राहीम पैगंबर अलैहिस्सलातो वस्सलाम नो अपने अब्बा जी नल प्यार भी बड़ा, अपने बाप नल मुहब्बतां भी बड़ियां ने, ते अर्जा करदे ने अब्बा जी मैं नहीं चाहता, अब्बा जी मैं नहीं चाहता। अल्लाह दा कुरान आंदा है, अल्लाह फरमांदे ने या अब्बा ते इन्नी अखाफ अय्या मस्सका अज़ाबुम मिनर रहमानी फतकून लिश्शैतान वलिया। अल्लाह जुल जलाल दे प्यारे नबी इब्राहीम फरमांदे ने अब्बा जी मैं नहीं चाहता, अब्बा जी मैनू डर लगदा किते रहमान दा अज़ाब तुहाडे ते मुसल्लत ना कर दिता जाए, अब्बा जी डर लगदा किते रहमान दी पकड़ अंदर ना आ जावो, अब्बा जी डर लगदा किते तुसी रहमान दे अज़ाबां दे अंदर ना फस जावो। अल्लाह जुल जलाल दी कसम है बाप गल्ला सुनदा रहा वे, इब्राहीम नबी अकीदा तौहीद पेश कर दे रहे ने। अल्लाह दे नबी इब्राहीम पैगंबर अलैहिस्सलातो वस्सलाम दा बाप बोलिया लोगो देखो ते सही ना अजीब ही मोहब्बत अजीब ही प्यार दे अंदाज ने। बाप आखिर मुखालिफीन दी सफ अंदर अंदर काला अराग़िबुन अंता अन आलिहत या इब्राहीम ला इल्लम तंतही ला अर्जो मन्नका वहजुरनी मलिया। अल्लाह दे नबी इब्राहीम पैगंबर अलैहिस्सलातो वस्सलाम दा बाप बोलिया आंदा इब्राहीम आ गल्ला करना है पिया किदों दा मैनू लैक्चर पिया देना है, किदों दा मैनू गल्ला पिया सुनाना है। इब्राहीम मेरे माबूदा नू हुण कोई गल ना करी, मेरे इलामा तक कोई गल ना करी। इब्राहीम अगर तू अपनियां बातां तो बाज ना आया, इब्राहीम अगर एक गल्ला करन तो बाज ना आया, ला इल्लम तंतही ला अर्जो मन्नका। इब्राहीम अगर तू बाज ना आया, अगर एक गल्ला ना छड़िया, मैं तेनू अपने घरों बाहर कढ़ देवांगा, तेरे ते पत्थरां दी बारिश कर देवांगा। यार देखते सही ना इब्राहीम पैगंबर ने गुस्से अंदर आन के ए नहीं आखिया मेरा बाप ते मैनू घरों कड्डन दियां धमकियां देंदा है, मेरा बाप ते मैनू मारन दियां धमकियां पिया देंदा है। जो हो सके मैं भी अपने दिफा अंदर आना मैं। लोगों कायनात दे अंदर जिंदगी बसर करने वालों इब्राहीम पैगंबर ने दुनिया दे अंदर बसने वाले इंसानों नू एक सबक दिता है, एक पैगाम इन्हां तक पहुंचा दिता है। लोगों मापे अगर गुस्से दे अंदर आन के कुछ कह भी बैठना है, इन्हां मापियां दे अगे जुबान दराजी नहीं करनी, इन्हां मापियां नू अगो जवाब नहीं जे देने, इन्हां मापियां नू अगो बदले अंदर गालियां नहीं जे कढ़नियां। यार मेरा तेरा मुआशरा कुछ इंज दावे, मेरे तेरे इस मुआशरे अंदर इंज चलदा है। कल ही एक बंदा
दस ही पे आए आंदे यार है भी साहिब इलम लोग ने आंदे ने उस वक्त साडे घर अंदर सुकून नहीं आएगा जब तक साड़ी बुढ़ी मां नहीं मर जाएगी उस वक्त तक साडे घर दे अंदर सुकून नहीं आएगा जब तक बुढ़ा बाप ये दुनिया तो नहीं रुखसत हो जाता है वीरे तेनू की पता है की कदर इस मां दी तेनू की कदर इस बाप दी जिदों ये बुढ़ा बाप दुनिया तो चला जाएगा बुढ़ी मां अखा मीट जाएगी फिर तेनू पता लगेगा इस बाबे दा की सी किन्ने रोमान बाबे दी वजह तो फिर तेनू पता लगेगा मापियां नाल किन्नियां बहारा हुंदियां ने फिर तेनू पता लगेगा इन्हां मापियां नाल अल्लाह ने किन्नियां रौनकां रखियां होइयां यार मैं पैगाम देना चाहना है मैं दावत देना चाहना है अगर मापे जिंदा नहीं ते कदर करेया कर अगर मापे जिंदा नहीं ते इन्हां दा हया करेया कर किसे वेले मापे उच्चा भी बोल लैन अगो सर झुका दिया कर जिस तरह इब्राहिम पैगंबर ने सर झुकाया है और अपने मापियां वास्ते दुआवां कर देने बाप आंदा पुत्रा मैं तेनू घरों बाहर कढ़ देवांगा ते खलीलुर रहमान आंदे ने अब्बा जी गल सुन लवो काला सलामुन अलैक सा अस्तगफिरु लका रब्बी सा अस्तगफिरु लका रब्बी इन्नहु कान बी हफीया इब्राहिम पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने काला सलामुन अलैका अब्बा जी तुहाडे ते सलामती होए अब्बा जी तुहाडे ते अल्लाह दियां रहमतां होन अब्बा जी तुहाडे ते अल्लाह रहम वाला मुआमला फरमाए ते नाल आंदे ने सा अस्तगफिरु लका रब्बी अब्बा जी मैं तुहाडे वास्ते अपने रब कोलों बख्शिश मंगांगा अब्बा जी तुहाडे वास्ते मैं अपने रब दे सामने तरले ते मिन्नतां करांगा कामों की दे आबाशिया गौर करना है इब्राहिम पैगंबर ने अकीदा तौहीद दी पहचान करवाई है कदी अपने बाप दे सामने कदी कौम दे लोगां नू जाके अकीदा तौहीद समझाउण दी कोशिश कीती है अल्लाह दा कुरान ऐलान कर दे अल्लाह फरमांदे ने वाला कद आतईना इब्राहीम रुशदाहु वाला कद आतईना इब्राहीम रुशदाहु मिन कब्ल व कुन्ना बिही आलमीन अल्लाह दे नबी इब्राहीम पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम अल्लाह फरमांदे ने असां इन्हां नूं रुश्दो हदायत दा मलका अता कीता है रुश्दो हदायत दे के इस दुनिया दी तरफ भेजे हैं इब्राहीम पैगंबर कदी अपने बाप दे सामने कदी अपने कौम दे लोगां नूं समझांदे ने पए आंदे ने मेरी कौम दे लोगों इस काल ले अबी वकौमेही मागाज़िही तमासीलुल्लती अंतुम लगा आकिफून आंदे ने मेरी कौम दे लोगों जिन्हां नूं तुसी पूजदे हो पे जिन्हां मूर्तियां दे सामने तुसी मत्थे पे टेकदे हो इन्हां दी इबादत क्यों करदे हो ते देखते सही ना इन्हां कौम वालियां दा जवाब की है इन्हां कोल जवाब ते दलील की है आंदे ने कालू वजदना आबाना कालू वज
وجدنا آباءنا لہا عابدین۔ آندے نے ابراہیم پیغمبر اسی تے انہاں نو اس کر کے پوجنے آئے، اسی تے اس کر کے انہاں بتاں دے سامنے آن کے بیٹھے آئے۔ ساڑھے وڈے وڈیرے بھی اے وہی کام کریا کر دے سی، ساڑھے وڈے وڈیرے بھی انہاں دے سامنے جبین نیاز رکھ دیں۔ اللہ دا قرآن اعلان کر دیں تے جناب خلیل نے جواب کی دیتا ہے، فرماندے نے کالا لقد کنتم، اے میری قوم دیو لوگوں، کالا لقد کنتم انتم و آباؤکم فی ضلال مبین۔ فرمایا میری قوم دیو لوگوں، تُسی بھی تواڈے باپ دادا بھی سارے دے سارے گمراہ ہوئے، تُسی بھی گمرائی دی طرف جا رہے ہوئے، تواڈے وڈے وڈیرے بھی گمرائی والے رستے تے ترے نہیں۔ اللہ ذوالجلال دی قسم ہے، ابراہیم پیغمبر قوم دے لوگانوں بھی عقیدہ توحید سمجھا رہے نہیں۔ ایک وقت ایسا بھی آیا ہے، وقت دا حکمران ہے، سیدنا جناب ابراہیم پیغمبر دے بارے دسیا گیا ہے، نمرود تینوں نہیں پتا ہے ابراہیم نے کوئی اور الہ منیا ہویا ہے، ابراہیم نے ساڑھے اینا بتانوں توڑ دیتا ہے، اے نہیں مندہ اینانوں الہ ہے، اینا بتان دے سامنے چکنے نو پسند نہیں کردہ ہے، اینا بتانوں اپنا حاجت روا نہیں مندہ ہے، تے اے نمرود ظالم بادشاہ دیں، انج کرو نہ خلیل اللہ نو بلاو ہے، ابراہیم پیغمبر نو بلایا گیا ہے، لوگو دیکھو تے شہینہ ہے، عدالت نمرود دی لگی ہے، انج کچھارے دے اندر خلیل اللہ نو بلایا گیا ہے، اللہ دے نبی ابراہیم پیغمبر پہنچ جاندے نہیں، سیدنا جناب ابراہیم نو آمدے ہیں، ابراہیم میں نو پتہ چلے آئے تو منو الہ نہیں مندہ ہے، تو منو مشکل کشا نہیں مندہ ہے، تے جناب خلیل فرماندے نے نمرود میں اینا مدینہ بتانو مالک نہیں مندہ ہے، اینا بتانو سب کچھ کرن والا ہے، میں نہیں مندہ ہے، تے نمرود آمدہ ہے ذرا توں تے دس نہ کنو مننے ہے، کنو جامنے جبینے نیاز رکھنے ہے، کنو اپنا مشکل کشا مننے ہے، واہ ابراہیم نبی تیری عظمت تو لکھوار جند قربان کر دے میں، یار میرے نبی ابراہیم پیغمبر نے آج وقت دے بادشاہ دے سامنے بھی عقیدہ توحید پیش کیتا ہے، تے اللہ دا قرآن اعلان کر دیں، اللہ فرماندے نے علم ترى إلى الذي حاج إبراهيم في ربه أن آتاه الله الملك إذ قال إبراهيم ربي الذي يحيي ويميت قال أنا أحيي وأميت قال إبراهيم فإن الله يأتي بالشمس من المشرق فأت بها من المغرب فبهت الذي كفر والله لا يهدي القوم الظالمين۔
اللہ دے نبی ابراہیم پیغمبر علیہ السلام انج نمرود بادشاہ دی عدالت لگی ہے آندے نے نمرود گل سن لے مینوں پوچھنا اپنے الہ دی تعریف سنا ہے مینوں پوچھنا اپنے الہ دا تعارف دسنا ہے مینوں پوچھنا اپنے داتا دے بارے کوئی گل سنا ہے اے نمرود بادشاہ سن لے اس قال ابراہیم رب الذی یحیی و یمیت ابراہیم نبی فرماندے نے میرا رب تے ہووے جڑا زندہ بھی کر لیندا وے میرا رب تے ہووے جڑا مار بھی لیندا ہے یار اللہ دا قرآن اعلان کر دے رب دی تعریف کی ہے رب کون ہے مشکل کشا کون ہے حاجت روا کون ہے اللہ ذوالجلال والاکرام فرماندے نے میں ذات او ذات ہے منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری میں رب دی پہچان سننا چاہنا ہے میں داتا کون ہے اگر میری تعریف نو لکھیا جاوے اگر میری تعریف نو بیان کیتا جاوے اللہ فرماندے نے وَلَوْ أَنَّمَا فِي الْأَرْضِ مِنْ شَجَرَةٍ أَقْلَامٌ وَالْبَحْرُ يَمُدُّهُ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے دنیا جہان دے لوگوں اس زمین تے جتنے درخت نے انہاں سارے درختاں دیاں کلمہ بنا دیتیاں جانے اس دنیا دے اندر جتنے سمندر تے نہراں نے جتنے ندی نالے چل دے نے انہاں ساریاں دی سیائی بنا دیتی جاوے پھر رب دی تعریف نو لکھیا جاوے اللہ ذوالجلال دی قسم ہے اللہ دی تعریف ختم نہیں ہوئے گی تیریاں کلمہ ختم ہو جان گیا ہیں سمندران دیاں نہران دیاں سیائیاں مک جان گیا ہیں درختان دیاں کلمہ جواب دے جان گیا ہیں لیکن رب دی تعریف نہیں مکے گی ابراہیم نبی آمدے نے میرا رب تے ہووے یحیی و یمیت جڑا مارن تے بھی قادر ہے جڑا زندہ کرن تے بھی قادر ہے آخر پتہ ہی نہ کرسی دا مان بڑا ہوندہ ہے اے صدارتاں دا مان بڑا ہوندہ ہے اے وزارتاں دا مان بڑا ہوندہ ہے اس بندے نو اپنی کرسی دا بڑا مان ہے ہس کے آندہ ہے ابراہیم کے ہو جیاں گلاں کرنے ہیں آنا اوہی و امید اے کام تے میں بھی کر لینا میں زندگی موت میں بھی دے لینا میں ابراہیم نبی فرماندے نے تو کس طرح زندگی دینا ہے انہیں دو بندیاں نو بلایا ہے تفسیر ابن کثیر اندر لکھے ہیں اور بھی تفسیران دے اندر موجود ہیں انہیں دو بندیاں نو بلایا ہے جنہوں پھانسی دینی ہے انہوں رہا کر دیندہ ہے جنہوں رہا کرنا ہے انہوں قتل کروا دیندہ ہے آندہ خلیل ایک ایڑا اوکھا کام ہے اللہ ذوالجلال دی قسم ہے نبی بڑا ذہین ہوندہ ہے نبی بڑا فہم و فراست دا مالک ہوندہ ہے نبی بڑا تحمل والا ہوندہ ہے نبی بڑا صبر دا پہاڑ ہوندہ ہے اللہ دے نبی ابراہیم پیغمبر دل اندر مسکران دینے اور ایسا پھانا لایا ایسا پھانا لایا اے مشرک جواب دین جو گا نہیں رہا ہے ابراہیم نبی فرمان دینے اے میرے اے نمرود گل سن لیں وَإِقَالَ إِبْرَاهِيمَ فَإِنَّ اللَّهَ يَأْتِ بِالشَّمْسِ مِنَ الْمَشْرِقِ فَأْتِ بِهَا مِنَ الْمَغْرِبِ میرا داتا تے ہووے میرا مشکل کشا تے ہووے جڑا مشرق اللہ چاڑ دیں مغرب اللہ اتار دیں اگر مشکل کشا مننے اگر زندگی موت دا مالک مننے
آنے میں زندگیاں دین تے قادر آئیں، میں موت دین تے قادر آئیں۔ ابراہیم نبی فرماندے نے تو مغرب اللہ چاڑ کے مشرق اللہ اتار کے تے ویک صحیح نہ ہے۔ اللہ ذوالجلال دی قسم ہے اینی گل کرن دی ڈیرے اے وزارتاں دا مان بھی مک گیا ہے، اینا صدارتاں دا مان بھی مک گیا ہے، اے کرسی دے روب تے دبدبے بھی مک گئے۔ اللہ دا قرآن آندہ ہے، اللہ فرماندے نے فَبُغِتَ الَّذِي کافر دے حران رنگ اڑ جاندے نے، رنگ پیلا پہ جاندے ہیں۔ اللہ ذوالجلال دا قرآن اعلان کر دیں، اللہ فرماندے نے واللہ لا یہدی القوم الظالمین۔ اللہ ظالمانو ہدایت نہیں دیا کر دیں۔ ایک قول خلیل اللہ نے، اللہ ذوالجلال والاکرام نے اپنے نبی ابراہیم نو بڑیاں عزتاں دے کے بھیجے آئیں، اپنے ابراہیم نبی نو بڑیاں عظمتاں دے کے بھیجے آئیں، اور نال اعلان کر دیتا ہے، فرمایا لوگوں خلیل اللہ کون ہے؟ میں رب دی طرفوں خلیل اللہ نو لقب ملے آئیں، خلیل اللہ نو لقب بھی ملے آئیں۔ اللہ فرماندے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا۔ فرمایا میرے خلیل اللہ دے سچے نبی نے، اللہ دے بڑے پیار والے، بڑی محبت والے نبی نے، جنہاں نو اللہ نے دنیا دے اندر عزتاں عظمتاں عطا کیتیاں نے، اور خلیل اللہ نے ساری زندگی اللہ دی توحید دا اعلان کر دیا ہویا گزاری، کدی باپ دے سامنے، کدی قوم دے سامنے، کدی وقت دے بادشاہ دے سامنے، اے سارا کچھ برداشت کر دیا ہویا، مخالفتہ ہویا، تکلیفہ برداشت کیتیاں نے، تے اپنے رب نو راضی کرن واسطے کہ آرزو سما دا داتا جیڑا ہے، ساری کائنات دا خالق و مالک جیڑا ہے، اپنے خلیل اللہ تے خوش ہو جائے، اور اللہ ذوالجلال والاکرام نے خوش ہو کے اپنے نبی نو صدیق دا لقب عطا فرمایا ہے۔ اللہ کو دعا ہے جو کچھ سنیا سنایا اللہ صحیح معنی دے اندر کتاب و سنت دے مطابق عمل کرنے دی توفیق عطا فرما۔ وآخر دعوانا ان الحمدللہ۔